ایہہ ضمن چ جیہڑے حضور نے الفولے تے جیہڑے ارشادات فرمائے نیں، جو آپ نے اپنے تجربات، عظیم تجربات اور مشاہدات جیہڑے نیں روحانی شیئر کیتے نیں شعر و سخن دی شکل دے وچ۔ تے جناب اعجاز نقشی، میں ایہہ دو چار اشعار دی صورت چ ایویں ذرا اپنا دل بہلان لئی اوہ میں پیش کیتا تے حضور دی اجازت دے نال دو چار شعر تہاڈے الف اولیاں نوں۔ سبحان اللہ۔ تہاڈے الف دے اولے بہہ کے ایس واردات پان نوں۔ واہ واہ۔ سلام ہے۔ سبحان اللہ۔ سلام ہے تہاڈی اس واردات نوں۔ سو میں عرض کیتا جی، اج دی اس عظیم الشان رات بابا جی دے 48ویں عرس مبارک تے، داتا مرشد تا عرش لگا رہے ایہہ عرس۔ تے ایہہ تازہ کلام ہے، راہ چ آؤندے جاندے دوران ڈیوٹی لکھیا گیا ہے۔ کل میں بابا جی کول 4 وجے گیا واں، سویرے 7:30، 8 دفتر پہنچ گیا سر۔ سارا دن اوتھے رہیا، جیویں وی اوویں ہی آ گیا، اوویں ہی آ گیا۔ اندروں باہروں آ گیا۔ سو میں پیش کرنا، میری مجال تے نہیں کہ میں لفظاں دا نذرانہ پیش کراں، میں تے سجدہ ہی پیش کر سکنا۔ گر قبول ہے نظر کی، بابا جی فرماندے نیں۔ عرض کیتا کہ سوچ وکھری جیہدے خیال وکھرے۔ سوچ وکھری جیہدے خیال وکھرے، اکھر اکھر تے لہجہ سبھا وکھرا۔ سوچ وکھری جیہدے خیال وکھرے، اکھر اکھر تے لہجہ سبھا وکھرا۔ او وکھرا اوہدا اسلوب نویکلا اے، او شعر آکھن دا ڈھنگ جدا وکھرا۔ وکھرا اوہدا اسلوب۔ عرض کیتا ہے کہ سوچ وکھری، جیہدے خیال وکھرے، اکھر اکھر تے لہجہ سبھا وکھرا۔ ہاں جی، وکھرا اوہدا اسلوب نویکلا اے، شعر آکھن دا ڈھنگ جدا وکھرا، بیٹھا وکھ نویکلا جگ کول۔ بیٹھا وکھ نویکلا جگ کولوں تے سنگ لیا درویش بنا وکھرا۔ بیٹھا وکھ نویکلا جگ کولوں، سنگ لیا درویش بنا وکھرا، تے شہری آن کے پنڈ سلام کردے۔ تے شہری آن کے پنڈ سلام کردے، او لیا پنڈ وچ شہر وسا وکھرا۔ واہ واہ۔ رپیٹ ویر جی، رپیٹ۔ بیٹھا وکھ نویکلا جگ کولوں، سنگ لیا درویش بنا وکھرا۔ سنگ لیا درویش بنا وکھرا۔ او شہری آن کے پنڈ سلام کردے، او لیا پنڈ وچ شہر وسا وکھرا۔ فرماندے، عرض کیتا کہ یہ تیکراں بیٹھ کے الف اولے۔ جی فانی صاحب، یہ تیکراں بیٹھ کے الف اولے، دتا سبق فقیر پڑھا وکھرا۔ یہ تیکراں بیٹھ کے الف اولے، دتا سبق فقیر پڑھا وکھرا۔ او پیر پیر دے نال کرامتاں دے جلوہ جگ نوں دتا ہے وکھا وکھرا۔ تے سوہنے نیناں دا کھا کے ڈنگ سینے۔ سوہنے نیناں دا کھا کے ڈنگ سینے، لیا عاشقاں جین ہنڈا وکھرا۔ سوہنے نیناں دا کھا کے ڈنگ سینے، لیا عاشقاں جین ہنڈا وکھرا۔ سوہنے نیناں دا کھا کے ڈنگ سینے، لیا عاشقاں جین ہنڈھا وکھرا، او پیڑ ہووے تے ذرا نہیں پیڑ ہوندی۔ او پیڑ ہووے تے ذرا نہیں پیڑ ہوندی، او عشق دتا اے درد جگا وکھرا۔ عشق دتا اے درد جگا وکھرا۔ شیر سخن پنجابی نوں بھاگ لگے۔ شیر سخن، شیر سخن پنجابی نوں بھاگ لگے، ودھیا غزل دا مل تے بھا وکھرا۔ شیر سخن پنجابی نوں بھاگ لگے، ودھیا غزل دا مل تے بھا وکھرا۔ وانگ سورج پنجاب دا مکھ لشکے، او دتا بابیاں چن چڑھا وکھرا۔ وانگ سورج پنجاب دا مکھ لشکے، وانگ سورج پنجاب دا مکھ لشکے، تے دتا بابیاں چن، آ دتا بابیاں چن۔ یا پیر بخاری قلندر۔ آہندا اے، کائنات سنسار چ ذکر چھڑیا۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ، واہ۔ بابا جی عرض کیتا اے کہ کائنات سنسار چ ذکر چھڑیا، اساں ناں نہیں اوہدا کوئی لیا وکھرا۔ کائنات سنسار چ ذکر چھڑیا۔ نقشی۔ واہ، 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 واہ۔ کائنات سنسار چ ذکر چھڑیا۔ اساں نام نہیں اوہدا کوئی لیا۔ اساں نام نہیں اوہدا کوئی لیا وکھرا۔ او مانی مانگت بتھیرے نیں۔ مانی مانگت بتھیرے نیں سیداں دے۔ واہ، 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 واہ۔ مانی مانگت بتھیرے نیں سیداں دے، تے ویر پیراں دا اک گدا وکھرا۔ مانی مانگت بتھیرے نیں سیداں دے، تے ویر پیراں دا اک گدا وکھرا۔ ہتھ بنھ کے حرف کھلو جاندے، لکھن والا لیکدا پیا وکھرا۔ ہتھ بنھ کے حرف کھلو جاندے، لکھن والا لیکدا پیا وکھرا، تے پڑھن والے دی روح تے اثر کردا، تے مصرع ہک وچ ٹھکدا جا وکھرا۔ گل نویں زمین دے وچ کردا اے۔ جی، جی، بابا۔ کیا بات ہے، نویں زمین۔ او گل نویں زمین دے وچ کردا اے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بابا جی۔ گل نویں زمین دے وچ۔ واہ۔ گل نویں زمین دے وچ کردا اے، اوہدے سخن دا ارض سما وکھرا۔ کیا بات ہے، واہ، واہ۔ اور گل نویں زمین دے وچ کردا اے، اوہدے سخن دا ارض سما وکھرا۔ واہ، واہ، واہ۔ گل نویں زمین دے وچ کردا اے، اوہدے سخن دا ارض سما وکھرا۔ او پانی اک دے وچوں ہے کڈھ دیندا، او دیندا تلی تے زروں جما وکھرا۔ پیر بخاری قلندر۔ واہ واہ۔ گل نویں زمین دے وچ کردا اے۔ واہ، واہ، واہ۔ غور کرو۔ نویں زمین دے وچ کردا۔ ہاں، گل۔ میں بابا جی دا غلام ہاں، پٹاں والا کتا نہیں ہوندا، میں اوہ ہاں۔ سبحان اللہ۔ ہاں جی، ایہہ سارا کجھ ایہناں دا ای، میرے کول کی اے؟ سبحان اللہ۔ میں تے پریزنٹر ہاں بس۔ گل نویں زمین دے وچ کردا اے، اوہدے سخن دا عرض سماں وکھرا۔ تے پانی اگ دے وچوں ہے کڈھ دیندا، تے دیندا تلی تے سرھوں جما وکھرا۔ اکو رب نوں پوجدا اے، اک ہو کے۔ واہ، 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 واہ جی واہ۔ نقشی۔ واہ، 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 واہ۔ اکو رب نوں پوجدا اے، اک ہو کے، تے اکو اک اے اوہدا خدا وکھرا۔ اکو اک اے اوہدا خدا وکھرا۔ او غوث قطب ابدال جو سمے دا اے، نال رہ کے جگ تے رہیا وکھرا۔ واہ جی واہ، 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 بہت خوب، واہ، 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 واہ۔ اکو رب نوں پوجدا اے اک ہو کے۔ واہ واہ۔ اکو اک ہے اوہدا خدا وکھرا۔ واہ، واہ، واہ۔ غوث قطب ابدال جو سمے دا اے۔ واہ۔ نال رہ کے جگ توں رہیا وکھرا۔ نال رہ کے جگ توں رہیا وکھرا۔ واہ، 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 واہ۔ نال رہ کے جگ توں رہیا وکھرا۔ عرض کیتا کہ نال قلم دے عشق کماؤن والا۔ جی، جی، واہ، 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 واہ۔ بابا جی۔ گلراج قلندر۔ ارے بابا وحدت جلان، ست بسم اللہ میلہ یار۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بابا وحدت آیا لاہوروں، آسمانی پیغام لے کے وی آیا۔ جتی ہن تہانوں کی کریے، جتی دا تسی کچھ نہیں کہہ سکدے۔ ہاں جی۔ سبحان اللہ۔ پیر بخارے قلندر۔ چچا جی نے نا کہیا، راجو، وہ بڑی بارش ہے، بلے بلے بلے، طوفان۔ اندر تے باہر؟ اندر تے باہر دوواں پاسے۔ چلو۔ جناب بابا واحد، عبدالواحد فقیر، واحد فقیر اپنی سنگت دے نال تشریف لے آئے۔ ست بسم اللہ۔ بابا جی دی محبت چ سرشار ہاں، تہاڈی توجہ چاہواں گا، دو چار شعر نیں، فیر اس توں بعد میں بلانا ہے۔ بس دو تن، دو تن۔ ٹھاری نہ جائے۔ نہیں جی، دو تن، دو تن شعر بس، ایہہ سن کے بس۔ عرض کیتا ہے کہ نال قلم دے عشق کمان والا۔ جی، واہ، واہ جی واہ۔ نال قلم دے عشق کمان والا، گیا جگ تے نام کما وکھرا۔ گیا جگ تے نام کما وکھرا، او ونڈدا رہندا ولایت دے پھل سجنے۔ واہ جی واہ۔ او ونڈدا رہندا ولایت دے پھل سجنے، او دیندا بندے نوں بندہ بنا وکھرا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ لال قلندر۔ عرض کیتا ہے، نال قلم دے عشق۔ جی، جی، واہ، واہ۔ بابا شان پیر ابو جی۔ نال قلم دے عشق کمان والا، گیا جگ تے نام کما وکھرا۔ کیا بات۔ گیا جگ تے نام کما وکھرا، تے ونڈدا رہندا اے ولایت دے پھل سجرے۔ واہ، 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 واہ۔ یعنی ونڈدا رہندا اے ولایت دے پھل سجرے، تے دیندا بندے نوں بندہ بنا وکھرا۔ واہ واہ، واہ جی واہ۔ نہیں لبھدا جوڑ نہ توڑ کوئی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ یعنی نہیں لبھدا جوڑ نہ توڑ کوئی، جمیا ماں فقیر اولیاء وکھرا۔ واہ جی واہ، واہ واہ، واہ جی واہ، واہ واہ، واہ واہ۔ نہیں لبھدا جوڑ نہ توڑ کوئی، جمیا ماں فقیر اولیاء وکھرا۔ واہ واہ۔ تے ویلا لگن نہیں دیودا پیر جتھے، او پیرا رنج دتا جمع وکھرا۔ کیا بات، کیا بات ہے۔ وچ جام دے کھارے کی گھولدا اے؟ واہ واہ، واہ جی واہ۔ واہ واہ، واہ واہ۔ وچ جام دے کھارے کی گھولدا اے؟ عقل ہوش جو دیندا اے گوا وکھرا۔ وچ جام دے کھارے کی گھولدا اے؟ عقل ہوش جو دیندا اے گوا وکھرا۔ اور رند بوہا میخانے دا چھڈدے نہیں، او دیندا نشہ کوئی انج دا لا وکھرا۔ امیر بخاری قلندر۔ عرض کیتا اے، وچ جام دے کھارے کی گھولدا اے؟ بابا واحد جی، صدقے جاواں۔ واہ، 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 واہ۔ جتھوں وی آئے ہو، ٹھیک آئے ہو۔ واہ، واہ۔ جے میں انج اتے اڈن ڈیا، ہن تہانوں نال لے کے اڈنا پینا۔ اینے نوں تے میں لے کے اڈیا ساں۔ کیوں میاں صاحب؟ عرض کیتا کہ وچ جام دے کھارے کی گھولدا اے؟ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ وچ جام دے کھارے کی گھولدا اے؟ عقل ہوش جو دیندا اے گوا وکھرا۔ او رند بوہا میخانے دا چھڈدے نہیں، او دیندا نشہ کوئی انج دا لا وکھرا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ دیندا نشہ کوئی ایہو جیہا لا وکھرا۔ واہ واہ۔ ہے جی؟ اے اوہدی اچ پرواز توں جاں صدقے۔ واہ، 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 واہ۔ واہ جی واہ۔ اے اوہدی اچ، فلکی۔ واہ جی واہ۔ صدقے۔ اے اوہدی اچ پرواز توں جاں صدقے۔ واہ واہ۔ جناب فلکی، اوہدی اچ پرواز توں جاں صدقے، اوہدی اچ پرواز توں جند صدقے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ہور ذرا بہتر کرنے آں۔ واہ۔ اوہدی اچ پرواز توں او جند صدقے، او فرشوں عرش تے اڈدا پیا وکھرا۔ واہ جی واہ۔ فرشی عرشی۔ فرشوں عرش تے اڈدا پیا۔ کیا بات ہے۔ اڈدا پیا وکھرا۔ او جیہڑا آیا فقیر دے در اتے۔ او جیہڑا آیا فقیر دے در اتے، آیا وکھرا تے ہو کے گیا وکھرا۔ آیا وکھرا تے ہو کے گیا وکھرا۔ کمال ہے، واہ، واہ۔ جمیل بخاری قلندر۔ وچ جام دے کھارے کی گھولدا؟ عقل ہوش جو دیندے گوا وکھرا۔ او رند بوہا میخانے دا چھڈدے نہیں، او دیندا نشہ کوئی انج دا لا۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ اوہدی اچ پرواز توں جند صدقے۔ اوہدی اچ پرواز توں جند صدقے۔ فرشوں عرش تے اڈدا پیا وکھرا۔ فرشوں عرش تے اڈدا پیا وکھرا۔ او جیہڑا آیا فقیر دے در اتے، آیا وکھرا تے ہو کے گیا وکھرا۔ وڑے کڈھے 48 اک تھاں اتے۔ واہ جی واہ، واہ، واہ۔ وڑے کڈھے 48 اک تھاں اتے تے لیا میلہ 48واں لا لکھ۔ لیا میلہ 48واں لا وکھرا تے ولی، غوث، قلندر، ابدال کوئی، تے شاعر کسے نوں دتا ہے بنا وکھرا۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ولی، غوث، قلندر، ابدال کوئی، شاعر کسے نوں دتا ہے بنا وکھرا۔ او مٹی کسے دی سوننا کر گھتی، مٹی کسے دی سوننا کر گھتی۔ او کولا کرے پیا لال جیہا وکھرا۔ واہ جی واہ، لال جیہا وکھرا۔ لال جیہا وکھرا۔ بس بابا جی، ہن اک بس کرنا جھا وکھرا۔ عین فرض تے واجب سی ویر جیہڑا، حق ہویا نہیں میتھوں ادا۔ کیا بات۔ عین فرض تے واجب سی ویر جیہڑا، حق ہویا نہیں میتھوں واہ، واہ، واہ۔ ادا وکھرا۔ واہ جی واہ۔ بس ایتھے میں ہن دوجے اپنے متر نوں جناب۔